الرحمن الرحیم جی، السلام علیکم جی، کی حال چال نیں تہاڈے؟ امید اے تسیں سارے ٹھیک ہووو، ودھیا ہووو گے جی۔ اللہ پاک تہانوں اپنے حفظ و امان چ رکھے۔ اچھا جی، اسیں آئے سی ہیڈ قادرآباد، تے ایتھے آئے، ایہہ نا بچے ریڑھی لے کے جاندے سی، میں کہیا چلو کھوتی ریڑھی دی جیہڑی اے نا اسیں ایتھے سواری کریے۔ ایتھے آئے آں اسیں، تقریباً خشک ای اے، اینا زیادہ پانی نہیں اے ایہدے چ، ورنہ بہت زیادہ پانی ہوندا اے ایہدے چ، لیکن ایڈا کوئی خاص پانی نہیں اے۔ تے ایہہ نا ہیڈ the حصہ اے، میں ایہہ تہانوں لوکاں نوں ایہہ دکھانا سی کہ ایہہ دیکھو نا، ایتھے جیہڑے لوک رہ رہے نیں وچارے، اوہناں نے، ایہہ دیکھو ذرا دکھانا ایہناں دے گھر کس طرح دے ایہناں نے نا پرالیاں دے نال، کوئی ایہہ کانیاں دے نال تیار کیتے ہوئے نیں، انج دیاں ایہناں دیاں رہائشاں نیں۔ اس طرح دے لوک ایتھے اپنی زندگی بسر کردے پئے نیں جی، جس طرح جس طرح کسے the time گزردا پیا۔ تے ایہہ پانی دیکھو مگر صاحب، ایہہ پچھے نا ہیڈ دے، اوہ دیکھو کنا زیادہ اوہناں نے نا ریت سٹاک کیتا اے۔ ایہہ کیوں اینا سٹاک کیتا اے ایہناں نے؟ ریت تاں سٹاک کردے نا کہ جدوں پانی چڑھ جاندا نا، مہنگی وکدی۔ اچھا، مطلب ایتھے زیادہ پانی جدوں جمع ہو جاندا۔ ایہہ ہیڈ دے اندر ہی جا کے اکٹھی کیتی اے۔ پتہ نہیں ساڈے نال آیا، اوہ ویکھو۔ آہ دیکھو جی، ایہہ بیٹا ساڈا محمد حسن، تے اوہدے کم تسیں دیکھو، ایہہ ویکھو۔ اوہ مینوں کہہ گیا، اوہدے کم دیکھو ذرا، کوئی چیک آ جا، مٹی نال کھیڈیے۔ ہاں، حسن بھائی، کی کردے او؟ مٹی آ جا، مٹی کے ساتھ کھیڈیے۔ اوہ وے مٹی۔ آ جاؤ ادھر۔ ایہہ دیکھو جی، ایہہ بچے جیہڑے نیں نا اپنے گھر، ایہہ بچے کی کردے پئے او تسیں؟ گھر بنا کے نے، گھر۔ ایہہ گھر بناندے پئے او؟ اینی ریت کیوں اکٹھی کردے پئے او؟ وچارے بڑی محنت نال۔ احسن بھاؤ جی، احسن۔ اوئے او بھائی، مٹی۔ آ جا یار۔ اوہنے اپنے سر چ وی کافی زیادہ مار پا لئی۔ اوئے ہوئے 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 ہوئے۔ ایہہ تے بہت کم خراب ہویا ایتھے۔ بھائی، حسن بھائی، کی کردے او؟ بھائی، اس سائیڈ تے دکھاؤ، دیکھو لوک نا بالن اکٹھا کر کے لے کے آئے نیں۔ ایہہ کیہڑی چیز لے کے آئے؟ ٹھیک اے بھائی، کلوز کر ذرا۔ کلوز کر کے وکھاؤ ذرا۔ ایہہ بالن لے کے آندے پئے نیں نا۔ ادھر ہلے وی بڑے بیکورڈ جیہے لوک ہین۔ اوہ آواز مار کے، ماما، ایتھے آ جاؤ، مٹی اے۔ خالہ، آ جا، مٹی لائی اے۔ باقی وی جی ساڈی ہور وی فیملی I اے، لیکن اوہ سائیڈ تے بیٹھے۔ اوہ بیٹھے نیں، دکھاؤ جی ادھر۔ لہٰذا اسیں اوہناں نوں ایڈا کوئی ولاگ چ شامل نہیں نا کردے تے۔ آؤندی نہیں کیمرے سامنے، شرم آؤندی۔ ڈھاکا ہوندا نا۔ نہیں، اوہناں نوں انج اسیں لے کے نہیں جاندے اس وجہ توں۔ اسیں چل کے آنے میں ریت۔ اوہ ہاں، ماشاءاللہ جی۔ موجاں نیں ایہناں نوں ریت آلیاں نوں، ہیں۔ ساڈا ایتھے تے آرام نال ریت لوو تے ساڈے کول تے ریت آؤندی آؤندی سونے دی ہوئی دی۔ ہاں، صحیح گل اے، انج ای گل اے۔ ایتھے تے لوکاں نوں موج۔ ایتھے موج، موج کاہدی ایتھے؟ ہیلو جی، ایہہ پل دکھاؤ میرا بھائی ہیڈ دا۔ اوہ ویکھو جی۔ کلوز کر کے ایہہ بھائی ایہہ نوں۔ حسن بھائی، ڈوگی آ، ڈوگی۔ خوبصورت نظارہ اے نا۔ آہ ایہہ جیہڑا پانی دے کنارے تے جاندے پئے نیں لوک لکڑیاں جیہیاں چک کے، چن کے لیائے نیں پہلے، اکٹھیاں کر کے، بنھ کے، گٹھیاں بنھ کے اوہناں دیاں لے کے آئے۔ اوہ ماما تے مٹی پا دئی۔ گھراں چ لاوے۔ ظاہر اے گیس نہیں نا ایہناں لوکاں دے کول، وچاریاں کول، تے فیر ایہناں نے، اس ایریے چ نہیں ہوئے گا ادھرلی سائیڈ تے، اس وجہ توں اوہناں نے لکڑ جمع کر کے بالن واسطے لے کے جاندے پئے نیں۔ اوہ ڈوگی آ، ڈوگی۔ اج سنڈے سی، ساڈا پلان بن گیا تے اینا شکر اے کہ جیہڑی نا دھپ نکل گئی اے۔ اگر دھپ نہ ہوندی تے فیر تے بہت زیادہ ٹھنڈ سی۔ واقعی۔ آ جا اوئے، توں پوتی ادھر آ جا۔ حسن، ہو گیا؟ اوہ ڈوگی کیہدا؟ کتا۔ ہیلو جی، اسیں بالکل جیہڑا نا پانی دے کول آ گئے آں۔ کٹر پنجابی بول رہے نیں، کٹر ویکھیں۔ کون؟ تے پانی دے نہ جائیں پتر۔ ایہہ دیکھو جی، ایہہ حسن دکھانا ہیرا بھائی۔ ایہہ پانی۔ ہاں، کدھر جا رہے ہو؟ پانی میں جا رہے ہو؟ کیوں جا رہے پانی میں؟ کیا کرو گے پانی دے وچ؟ کی کر رہے پانی دے وچ؟ نا یار۔ مان صاحب۔ ہاں جی۔ لاؤ فیر اک ڈبکی وچ۔ ڈبکی۔ ذرا لیاؤ کوئی دو چار مچھیاں پھڑ کے کھائیے۔ ہاں جی۔ تے اپنی مچھی جکڑے، مینوں ضرور ٹھنڈ لوانی اے، چل۔ نہیں، ٹھنڈ کیوں؟ ٹھنڈا پانی کیوں ہوئے گا؟ نگھا ہوئے گا پانی تے۔ پانی اے ایتھے۔ نہ وچ نہ جائیں، ذرا ننگی پیریں توں پانی وچ۔ اچھا، ادھر آ فیر چلیے۔ ٹھیک اے۔ چلو جی، ہور سیر سور کردے رہواں گے۔ ٹھیک اے، ویڈیو فنش کرو۔ تسیں سیر کر لئی ایتھے جناب نا۔ اچھا جی، ایہہ سی ساڈی ویڈیو جیہڑی کہ اسیں ہلے فی الحال ایتھے آئے ای آں۔ تے اسیں کہیا کیوں نہ تہانوں اسیں دکھائیے کہ اسیں ہیڈ دے اندر اترے ہوئے آں۔ تے اسیں نا، میرا مقصد سی سائیڈ تے جیہڑے لوک ایتھے رہ رہے نیں، دیکھو جی، ایہناں دے وی حوصلے نیں، یقین کرو، اینی ٹھنڈ چ وی ایتھے رہندے نیں۔ لیکن ایہناں نے اپنے انتظام کیتے ہوئے نیں، گھر بنا کے، کانیاں، پرالیاں دے، کس طرح کس طرح کر کے بڑی حفاظت دے نال۔ لیکن اک دریا دے کنارے دے اُتے اپنی زندگی بسر کردے پئے نیں جی۔ اللہ پاک ایہناں دی مشکلاں آسان کرے۔ تہانوں ساڈی کیویں دی لگی ویڈیو، تسیں لازمی کمنٹ کر کے دسیا جے۔ کوئی اچھی جیہی ویڈیو لے کے فیر تہاڈے سامنے حاضر ہوواں گے۔ سانوں دیو اجازت، رب راکھا۔